آلہ حضرت فرمانے جیڑا سندی سندی سند حضرت معاویہ نو خلیفہ نے او سننے او سنگنا والصلاة والسلام على سيد الرسل وخير الأنام وعلى آله وأصحابه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما مل کے محبت دے ذوق شوق نال صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم بندہ ناچیز نو حق سچ صحیح بیان دی توفیق عطا فرمائے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا خصوصاً نفس و شیطان دے فتنیاں تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرمائے دوستان گرامی وعدہ دے مطابق اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ذکر سیدنا امام اعلی مقام حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر کرنے اور اس موضوع دے نال جناب نو دو چیزاں دی معرفت آئے گی
دو چیزاں دی پہچان ایک اس گل دا پتہ لگنا ہے بھئی اہل بیت نو مننا اے سنیاں دا کام ہے اور دوسرا اس گل دی خبر ہو جانی کہ اہل بیت دے وچوں خصوصاً امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ سرکار آپ دا ذکر خیر اور آپ نو صحیح معنی دے اندر مننا اے سچے اور پکے سنی دی نشانی ہے نہ کوئی رافضی امام حسن نو من سکتا ہے اور نہ کوئی نیم رافضی من سکتا ہے اے میرے جملے تے غور رکھنا رافضی بھی امام حسن نو نہیں من سکتا اور وہ نہیں من دے اتوں پاویں دعویٰ کرن زبانی کلامی لیکن اندروں نہیں من دے میں جناب نو نہ دی اپنیاں کتاباں چو دساں گا رافضیاں دیاں اور ساڑھے اہل سنت دے وچ جڑے نام تے سنیت تا لکھائی پھر دیں نام استعمال کر رہے ہیں لیکن اندر اونا نال رل گئے آج اونا دا بھی تو انو چانن ہو جانے کیونکہ امام حسن پاک دا ذکر صرف خالص سنی کر سکتا ہے دوسرا بندہ نہیں کر سکتا کیوں جدوں امام حسن پاک نے صلح فرمائی سی حضرت سیدنا امیر المؤمنین حضرت معاویہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دے نال او صلح جس دی بشارت تو اڈے تے میرے لجبال نبی نے خود عطا فرمائی خود بخاری شریف دے اندر اس صلح دا ذکر مدنی سونے دی زبانی آیا اور آپ نے خوشی دے نال بیان فرمایا اور ذکر مبارک کیویں تو اڈے تے میرے لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے مسجد نبوی شریف دے اندر ممبر تے جلوہ گر ہوئے ممبر تے جلوہ گر ہوئے اپنی گود دے اندر امام حسن نو بٹھایا اور بخاری دے الفاظ نے ایک وارا امام حسن پاک دے چہرے اللہ حضور ویکھ دے سن تے ایک وارا جڑے اگے صحابہ بیٹھے سن انہاں نوں ویکھ دے سن آپ نے بڑے نرالے انداز اپنے پتر دی شان دسی ایک نگاہ پاک صحابہ پاک والے فرماندے سن ایک وارا امام حسن پاک والے نگاہ پاک فرماندے سن اور اپنے اس علم غیب دا اظہار فرمایا جیڑا اللہ دی طرفوں سونے محبوب صلی اللہ علیہ وسلم نو عطا ہویا اس علم غیب شریف دا اظہار فرمایا اور فرمایا ان ابنی ھذا سید فرمایا اے میرا بیٹا ممبر تے بہ کے لوگاں نو خطاب فرمایا لوگوں سن لو اے میرا پتر ان ابنی ھذا اے میرا پتر سید سردار ہے اے میرا پتر کی ہے سردار ہے سردار بندہ کدو بندا ہے اپنی عمر جدوں تجربے کئی تجربیاں چو گزر جاندا ہے اس تو بعد جا کے بندا ہے سردار
بچہ تے سردار نہیں ہوندا حضور ہجے امام حسن پاک بچے نے تے حضور کی پہ فرما دین اے میرا پتر سردار ہے میرے نبی دی نگاہ نبوت ویکھ رہی سی کہ ان دے وچ اللہ پاک نے سرداری والیاں صفتاں رکھیاں ہوئیاں تو سونے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں صفتاں مبارکہ نو ویکھ کے فرمایا اے میرا پتر سردار ہے ایک دعویٰ حضور نے فرمایا اور اگے دلیل کیڑی دیتی توجہ رکھنا حضور نے فرمایا لعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین میرے پاک نبی نے فرمایا اے میرا پتر سردار مینوں امید ہے اللہ پاک ایک وقت لے آئے گا جدوں مسلماناں دے دو عظیم گروہاں دے درمیان رب ایندی وجہ نال صلح کروائے گا سونے نبی وہ صلح ہوئی 41 ہجریت اور حضرت امام حسن بچپن دے عالم دے اندر حضور دی گود وچ بیٹھے نے حضور تو بعد حضرت صدیق اکبر خلیفہ بنے اس تو بعد حضرت عمر بنے اس تو بعد حضرت عثمان بنے اس تو بعد مولا علی بنے اس تو بعد امام اعلی مقام امام حسن بنے امام حسن تو بعد جدوں آپ دی خلافت دی مدت پوری ہو رہی ہے 6 ماہ اس ویلے امام حسن حضرت معاویہ دے نال صلح پہ فرمان لے اینے عرصے بعد کم ہونا سی سونے نبی نے اپنے اس غیب دے علم دے نال پہلے ہی ویکھ لیا اوے ڈب کے کیوں نہیں مردے ہو جڑے آندے نے کتھے لکھیا نبی دا علم غیب اوے مرے بخاری وچ لکھیا ہے حدیث بخاری دی ہے میرے نبی فرماندے نے اے میرا پتر سردار ایک زمانہ آئے گا مینوں اللہ تو امید ہے رب سونا میرے اس پتر دے وسیلے نال دو مسلماناں دے وڈے گروہاں وچ صلح کروائے گا او واقعہ کم از کم 30-35 سال بعد ہونا سی 30-35 سال بعد واقعہ ہونا سی میرے نبی دی نگاہ نبوت نے پہلا ویکھ لیا اور حضور نے منبر دے اتے جلواگر ہو کے اپنے پتر نو گود وچ بٹھا کے امام حسن پاک دی اے شان بیان کیتی میرا پتر صلح کروائے گا پہلا فرمایا میرا پتر سردار ہے اگے فرمایا اللہ ان دے ذریعے مسلماناں دے دو گروہاں دی صلح کرائے گا سونے نبی دسیا ہے سردار اوہی ہوندا ہے جیڑا لڑیاں ہویاں دی صلح کرواندا ہے جیڑا الٹا لڑا دے وے او سردار نہیں ہوندا توجہ ہے نا سردار کون ہوندا ہے جیڑا لڑیاں ہویاں دی صلح کراوے تے جیڑے ہجے تائیں لڑائی پھردے نے انہاں دے نیڑیوں بھی سرداری نہیں لنگی او سردار دی صفت سونے نبی بیان فرمائی اور حضور دا معجزہ ظاہر ہونا سی او مبارک دن آیا 41 ہجری دا جدوں ادھروں امام حسن پاک ایک عظیم لشکر لے کے تشریف لے کے جا رہے نے ادھروں حضرت امیر معاویہ پاک ایک عظیم لشکر دونوں پاسوں عظیم لشکر سن جو سونے نبی جو فرما رہے فیاتین عظیمتین عظیم لشکر دو لشکر آپس دے اندر قریب سی کہ انہاں دی جنگ ہو جاوے بالکل جنگ دے آثار قریب سن ادھر امام حسن پاک دا لشکر ادھر حضرت معاویہ پاک دا لشکر دونوں لشکراں دی قریب سی کہ جنگ ہو جائے حضرت معاویہ پاک نے 2 صحابہ نو بھیجیا
دو صحابہ پاک نو بخاری فرمان دی امام حضرت سیدنا امیر معاویہ پاک نے بھیجیا اور روایت دے اندر الفاظ نے آپ نے ایک بالکل سفید کاغذ دے نال قلم دے کے بھیجیا حضرت امام حسن دی طرف تے فرمایا جاؤ امام حسن پاک دے کول انہاں نو جا کے عرض کرو ایتھے جو کچھ سانو منوانا چاہندے نے لکھ کے دینا چاہندے نے جڑیاں شرطاں دے نال بھی صلح کرنا چاہندے نے او اے کورا کاغذ چٹا اے قلم ہے ان دے نال اوتے لکھ دین جو بھی لکھن گے اسی منن واسطے تیار ہاں واہ صدقے جاواں منافقاں دا کیویں نک وڈیا سیدنا امیر معاویہ پاک نے جڑے آندے نے انہاں دیاں بڑیاں دشمنیاں سن اوے تھلے والی جڑی قوم ہے نا اے وڈیاں نو سلوک نال نہیں جین دیندی ورنہ سونے نبی دے صحابہ اور اہل بیت آپس وچ کھنڈ کھیر مانگو سن جیڑی مولا علی سرکار دے نال حضرت معاویہ پاک دی جنگ ہوئی او بھی تھلے طبقے دی وجہ نال ہوئی تھلے طبقے چ شرارتی سن انہاں دی وجہ نال ہوئی ہے انہاں دے آپس دی وجہ نال نہیں ہوئی تا کر کے جدوں جنگ ختم ہوئی ہے اے میرے ہاتھ دے اندر امام بخاری دے استاد دی کتاب ہے مصنف ابن ابی شیبہ اس وچ مولا علی دا فرمان موجود ہے جدوں جنگ ختم ہوئی میرے پاک علی مشکل کشا نے فرمایا مینوں پتہ ہوندا نا بے معاملہ اے بن جانا ہے تے میں کدی بھی جنگ نہیں سی کرنی میں انہیں مسلمانہ شہید ہونا ہے اگر میں نو فرمایا پتہ لگ جاندہ میں الفاظ پڑھ کے سنانا ذرا محبت نہ بولو نا سبحان اے مصنف ابن ابی شیبہ لی 8ویں جلد صفحہ نمبر اس دا 724 اللہ اکبر کبیرہ 724 صفحے دے ہوتے مولا علی فرمان دیں حدثنی من سمع علی یوم صفین وہو عاد علی شفتہ لو علمت ان الامر یکون هکذا ما خرجت مولا علی فرمان دے نے اگر میں نو علم ہوندا کہ معاملہ اس طرح بن جانا ہے اینے مسلمانہ نے قتل ہو جانا ہے ما خرج تو میں کدی بھی نہیں سی نکلنا میں نکل نہیں سی معلوم ہویا مولا علی سرکار بھی اس جنگ تے راضی نہیں سن تا کر کے جدوں جنگ ختم ہوئی کئی حضرت معاویہ والوں شہید ہو گئے کئی مولا علی دے لشکر وچوں شہید ہو گئے مولا علی پاک دے کولوں پوچھیا گیا حضور تواڈی تے جنگ ختم ہو گئی ہے تے اے جڑے بیچارے شہید ہو گئے انہاں دا کی بنے گا جڑے تواڈے والوں شہید ہوئے کیا اے جنتی نے یا جڑے حضرت معاویہ والوں شہید ہوئے او جنتی نے کیڑے جنتی نے ایسے مصنف ابن ابی شیبہ دے اندر 729 دے اتے حدیث موجود ہے سئل علی عن قتل یوم صفین مولا علی دے کولوں او صفین والے دن قتل ہون والیاں دے بارے سوال کیتا گیا فقال پاک علی مشکل کشا نے فرمایا قتلانا و قتلاہم فی الجنہ سونے علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے فرمایا اوے لوگوں سن لو میرے والوں قتل ہون والے تے اونا والوں قتل ہون والے دو میں جنتی نے اللہ یا
صدقے جاواں معلوم ہویا مولا علی نے بوئی بند کر چھڑیا ہے، صحابہ دے بارے برا بولن دا بوئی بند کر چھڑیا ہے۔ میرے پاک علی نے اودوں ہی دس دیتا او بھی جنتی نے اے بھی جنتی نے، جیڑا دعا وچوں کسے نو دوزخی آکھے او اپنے ایمان دی سوچے، جنوں علی پاک دی زبان جنتی آکھے جیڑا انہوں دوزخی آکھے گا پھر انہوں اپنا ایمان ہی خراب کرنا۔ توجہ فرما، تا کر کے میرے پاک علی نے آخر دے اندر فرمایا ایوہ الناس لا تکرہو امارت معاویہ، مولا علی نے فرمایا او لوگو سن لو معاویہ دی حکومت نو نفرت دی نگاہ نہ ویکھیا جے۔ اے مولا علی مشکل کشا دے اپنے الفاظ نے، لا تکرہو امارت معاویہ، حضرت معاویہ دی امارت نو نفرت دی نگاہ نہ کراہت دی نگاہ نہ ویکھیا جے۔ لا تکرہو اگے مولا علی کی پہ فرمایا واللہ اللہ دی قسم لو فقدتموہم لو قد فقدتموہ لقد رأیتم الرؤوس تندر من قواہلہا کالحنزل۔ مولا علی نے فرمایا جدوں اے جوان یعنی حضرت معاویہ دے بارے فرمایا جدوں اے نہیں روے گا تسی مسلمانہ دے سر جسمہ تو انج گردے ویکھو گے، انج اتر کے گردے ویکھو گے جی میں تمہیں ڈگ دے نے۔ فرمایا بے قدر ہو جان گے، بے قیمت ہو جان گے، مسلمانہ دے سرانو بچان والا ہے تے اے نبی دا صحابی معاویہ ہے۔ اچھا بولنا ذرا ذوق نال سبحان اللہ۔ اوے مولا علی دی زبانی حضرت معاویہ دا ذکر پیا کرنا وا، منافقاں نو کی پتا ہوئے او آپے سے کنج سن تے انہاں دے دلاں وچ کی سی، انہاں تے صرف یہ قوم نو سنایا کہ معاذ اللہ انہاں دی جنگ ہوئی تے او دشمن سن تے فلان سی نا، جنگ جیڑی ہوئی ہے تھلے والے طبقے دی وجہ نال ہوئی ہے، میں دعوے نال کہہ رہا مولا، ورنہ مولا علی پاک دے نال بھی حضرت معاویہ صلح کرنا چاہندے سن، جنگ نہیں سن کرنا چاہندے، تھلے والے طبقے چوں کسے شرارت کیتی تے اس دی وجہ نال جنگ چھڑ گئی۔ توجہ ہن غور فرمانا، مولا علی سرکار دا دور مبارک گزریا، امام حسن پاک دا دور آیا، سونے حسن پاک نے اس اپنے پیارے نانا پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی اس بشارت نو حضور دے اس معجزے دا اظہار فرمایا، اور امام حسن نے فرمایا شرط کی لکھی حضرت امام حسن پاک نے جدو صلح ہون لگی۔ توجہ، امام حسن پاک نے حضرت معاویہ نے جدو ورقہ کلیا بیاس ورقے تے لکھ کے بھیج دو، امام حسن نے اے شرط رکھی بھی ٹھیک ہے میں مسلمانہ دا خون گرنا پسند نہیں کردا، مسلمانہ دی آپس جنگ نو میں پسند نہیں کردا، لہذا میں تواڈے نال صلح کرنا، تواڈے ہاتھ تے بیعت کرنا اس شرط دے اتے کہ تسی میں اپنے تو بعد خلافت پھر سانو واپس کرو گے، مینوں واپس کرو گے۔ تقدیر دے کم سن کہ حضرت امام حسن پاک دا وصال مبارک، شہادت مبارک پہلا ہو گئی، حضرت معاویہ پاک تے بعد دے اندر 20 سال خلافت فرمائی، حضرت امام حسن دی صلح تو بعد حضرت معاویہ نے 20 سال خلافت فرمائی،
اور اس خلافت دے اندر آپ نے یہودیاں کوڑو مشرکاں کوڑو بادشاہیاں کھو کھو کے مسلماناں نو دتیاں انہیں جہاں جنگاں تے فتوحات فرمائیاں اے تو اڈے لاہور تک امام حضرت معاویہ دا لشکر آیا ہے فتح کر دیا ہویا لاہور دا علاقہ نہیں اے حضرت معاویہ دے حضرت معاویہ پاک دے لشکر نے فتح کیتا ہے اس حد تک وہ کتھے ملک شام اتھو چلے حضرت معاویہ پاک دے فوجی تے فتح کر دیا ہے ملک فتح کر دیا ہے یہودیاں دیاں چنگیاں ناساں کٹیاں ہونا تاں تے آج بھی یہودی سڑدے نے اور یہودیاں دے پچھو حضرت معاویہ دے نام لین تو سڑدے نے کیوں انہاں نو اجے پرانیاں سٹاں نہیں پیاں بھلدیاں انہاں نو پتہ ہے انہیں تے سانو کٹ کٹ کے بے حال کر چھڑیا ہے تاں کر کے حضرت معاویہ پاک دے نام تو جلن والا یا یہودی ہوئے گا یا یہودیاں دا کوئی پٹھو تے غلام ہوئے گا جیڑا مومن ہوئے گا وہ حضرت معاویہ پاک دی خلافت اور حکومت دے اتے اعتراض کر سکدا بولو نہ بولو ذوق نال سبحان اللہ آجو میں تو انہوں ایک حوالہ اپنے سنیاں دے امام دا سنا دیں بولو نا اے میرے ہاتھ دے اندر کتاب المعتقد المنتقد اس دے اتے حاشیہ لکھیا امام احمد رضا خان نے اعلیٰ حضرت بریلوی سرکار نے ایک کتاب اصل امام فضل رسول بدایونی رحمت اللہ علیہ دی عقیدے دے اتے کتاب ہے اس دا حاشیہ اعلیٰ حضرت امام احمد رضا نے عربی اچھ لکھی ہے کیڑی زبان اچھ عربی اچھ اس دے حاشیے وچ حضرت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ پہ فرما دن فرمایا اما عند اہل الحق فاستقامت الخلافت لہو رضی اللہ تعالی عنہ من یوم صلح السید المجتبہ فرما دینے حضرت معاویہ دی امام حسن دے نال صلح تو بعد امام حضرت معاویہ پاک نو خلیفہ جڑا نام مننے توجہ فرمایا امام حسن پاک نے اپنی خلافت حضرت معاویہ نو پیش فرمائی حضرت معاویہ نے اس خلافت نو قبول فرما کے مسلمانہ دے اتے اپنی خلافت اور حکومت نو قائم فرمایا امام حسن دی صلح تو بعد علی جد صلی اللہ تعالی علی جد الکریم و ابیہ و علیہ و علی امہ و اخیہ اعلیٰ حضرت دے ادب تو صدقے جامع آپ فرما دینے اللہ رحمت بھیجے امام حسن دے نانا پاک تے آپ دے والد گرامی تے اور آپ دی والدہ محترمہ تے اور آپ دے اتے اور آپ دے بھائی پاک تے یعنی سارے خاندان دے علیحدہ علیحدہ نام ذکر فرمائے علی جدہ الکریم یعنی نانا پاک و ابیہ تے آپ دے باپ پاک و علیہ تے آپ دے اتے و علی امہ آپ دی ماں پاک دے اتے و اخیہ تے آپ دے بھائی دے اتے و سلامات سلامتیاں نازل فرمائے اور اگے فرما دین وَهُوَ الصُّلْحُ الْجَلِيلُ اعلیٰ حضرت امام اہل سنت دی گل پیا کرنا آج دے نیم رافضی دی گل نہیں کسے شیعہ دے رپیاں تے وکن والے سنی دی گل نہیں اے اس سنی دی گل لے جنہوں سارے سنیاں نے اپنا امام منیا ہے ایس دور دے اندر سنی دی پہچان ہی ہے جڑا اعلیٰ حضرت فاضل بریلوی دے جناب علی عقیدے دنال متفق ہوئے گا وہ سنی شمار ہوئے گا توجہ اعلیٰ حضرت پہ فرما دیں اس صلح دے بارے جڑی امام حسن نے مولا معاویہ پاک دنال فرمایا والصلح وہو الصلح الجلیل بڑی عظیم صلح ہوئی الجمیل بڑی سونی صلح ہوئی الذی
ترجاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس دی امید اللہ دے رسول رکھ دے سن اس حدیث علی اشارہ فرمایا جن دی امید جن دے بارے سونے نبی نے فرمایا سی لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین کہ اللہ پاک میرے اس پتر دے ذریعے دو مسلمانہ دے وڈے گروہاں میں صلح کروائے گا. فرمایا میں نو امید ہے. اعلیٰ حضرت پہ فرما دیں جن دی امید رسول اللہ نو سی او صلح فرمایا وجعلہ ناشئا عن سیادت سیدنا الحسن رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا تے او صلح امام حسن دی سرداری دی دلیل او صلح کی امام حسن دی سرداری دی دلیل تے جے اس صلح نو نہ مننے تے امام حسن دی تے سرداری نو نہیں پیا مندا کیونکہ سونے نبی دے پہلے دن فرمائے یہ سی میرا پتر سردار ہے تے سرداری دی دلیل کی دیتی سی کہ اے صلح کرائے گا. ایندا مطلب ہے جیڑا صلح نو نہ مننے امام حسن دی سرداری نو نہیں مندا. بولو چا ایتھے ایک گل اور بھی کر دیاں ہیں کسے بدبخت نے آکھیا کہ معاذ اللہ حسن حسین دے ذکر نال معاویہ دا ذکر نہیں کرنا چاہیے ہیں. میں اس بدبخت نو اینا آکھاں گا کہ بدبختا تیرے اندر رافضیت مڑ گئی ہے ورنہ تو یہ جملہ نہیں سی بول سکتا. او پاک حسن دا ذکر تے انہا چر مکمل ہی نہیں ہوندا جنہ چر سیدنا معاویہ پاک دا ذکر نہ کیتا جائے. امام حسن دی زندگی مکمل نہیں ہونی. کیوں؟ امام حسن دی زندگی دی وہ سرداری والی دلیل پوری تا ہونی ہے جدوں صلح دا ذکر ہوے گا تے صلح دا ذکر ہوے گا تے حضرت معاویہ دا ذکر کرنا پڑے. تے جے حضرت معاویہ دا ذکر نہ کریے تے ایندا مطلب ہے امام حسن دی زندگی دا او حصہ جن دے وچ انہاں صلح کیتی حضرت معاویہ پاک دے نال ایندا مطلب ہے او حصہ تے معاذ اللہ ہو گیا بیکار. تے جیڑا امام حسن دی زندگی نو بیکار رکھے او کتھوں دا سنی ہو سکدا ہے؟ سنی وہی ہے جیڑا آکھے پاک حسن نے جیڑی صلح فرمائی جن دی بشارت پاک نبی نے عطا فرمائی او صلح بھی برحق ہے. امام حسن دا حضرت معاویہ دی بیعت فرمانا بھی برحق ہے. تے جیڑا نہ مننے نہ اس گل نو سمجھ نہیں پرلی برادری دئیے اے ادوں بھی سڑ گئے سن. میں اگے حوالہ دیاں گا جدوں حضرت حسن پاک نے صلح کیتی سی نا معاویہ پاک دے نال ادوں جڑے نال والے ہے سن اتوں رلے ہوئے منافق وہ کہن لگے یا یار المؤمنین امام حسن نو کہن لگے او مومناں نو ذلیل کرن والیا. ہاں اے لفظ موجود نے خود شیعہ دیاں کتاباں وچ بھی تے ساڈیاں کتاباں وچ بھی. امام حسن دے نال والے کہن لگے یا یار المؤمنین اوے مومناں نو ذلیل کرن والیا شرمندہ کرن والیا. پاک حسن نے جواب دیتا فرمایا اوے تواڈے نالوں تے میں معاویہ بہتر ہے. العار خیر من النار. فرمایا اے دنیا دی شرمندگی مینو آخرت دوزخ دی جہنم نالوں چنگی ہے. فرمایا اے آر مینو نار نالوں چنگی ہے. او جڑے آخرہ سن تساں آس دلائیے بڑا شرمندہ کر چھڑیا سانو. پاک حسن نے انہاں نو جواب دیتا فرمایا اے آر چنگی ہے اس دوزخ دی نار نالوں اگ نالوں کہ اگر مسلمان آپس وچ لڑ کے شہید ہو جاندے تے پھر تاں ہیں کئی مسلمان مجرم بن جانے سن. تے فرمایا اس جہنم دی اگ نالوں اے آر چنگی ہے. توجہ ہے نا بولو سبحان اللہ.
ان خیر صدقے جاما جیڑا پاک معاویہ پاک دے ذکر تو سڑے سمجھی پکا رافضیے اندہ سنیا نال کوئی تعلق نہیں ہو سکتا. اعلیٰ حضرت کی پہ فرما دین فرمایا او سلو بڑی عظیم سی جیڑی حضور چاندے سن اگے اس حدیث پاک لکھ رہے ہیں. اعلیٰ حضرت فرما دینے جیڑی امام حسن دی سرداری دی دلیل ہے از یقول فی الحدیث الصحیح جیڑی صحیح حدیث ذکر کیتی گئی المروج فی الجامع الصحیح جیڑی حدیث بخاری وچ لکھی ہے کی حدیث ہے ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین. او حدیث لکھی کہ بے شک اللہ پاک میرے اس پتر دے صدقے دو مسلمانہ دے بڑے گروہاں وچ صلح کرائے گا. توجہ نال سنی اگے کی پہ فرما دین گل بڑی سنن والی ہے. اعلیٰ حضرت فرما دینے وَبِهِ ظَاهَرَ اس گل تو ظاہر ہو گیا پتہ لگ گیا ان الطعن علی الامیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرمایا امیر معاویہ پاک دے اتے اعتراض کرنا انہاں نو برا آکھنا طعن علی الامام المجتبی فرمایا اعتراض جا کے امام حسن تے بنے گا جنہ صلح کیتی ہے ایندا مطلب ہے معاذ اللہ پھر انہاں غلط بندے نال صلح کر لئی. جے حضرت معاویہ نو غلط آکھو اعلیٰ حضرت پہ فرما دیں جے معاویہ پاک نو غلط آکھو تے پھر تے اعتراض جنہ خلافت دیتی حضرت امام حسن پاک نے پھر تے اعتراض اونا تے جائے گا کہ سارے مسلمانہ دی خلافت حضرت معاویہ نو سپرد کر دیتی اونا نو اہل سمجھیا تے دیتی ہے. جے اہل نہ سمجھ دے تے پھر کیوں عطا فرما دے حضرت امام حسن پاک نے جدوں دیتی پھر جیڑا حضرت معاویہ تے تان کرے گا اوندا تان حضرت امام حسن تے جائے گا. اگے آپ فرما دینے بل علی جدہ الکریم تے پھر اس صلح دی بشارت تے حضور نے دیتی ہے پھر اعتراض اوتھے ٹر جائے گا. تے حضور نے علم کنے دیتا ہے نبی تے انہا چر بول دے ہی نہیں جنہ چر رب دی وحج نہ آوے. وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. کچھ بولو نا سبحان اللہ. آپ فرما دینے بل علی ربہ عز و جل بلکہ اونا دے رب دے اتے اعتراض آ جائے گا. اے حضرت معاویہ تو ٹرے گا تے امام حسن تو ٹرے گا تے رسول اکرم تو ٹرے گا تے خود رب العالمین دے اتے اعتراض بن جائے گا. کیوں کہ رب نے علم دیتا سونے نبی نو سونے نبی بشارت دیتی امام حسن دے سردار ہون دی تے اس سلو دی امام حسن نے سلو کیتی اور جیڑا اس سلو تو سڑدا ہے اوندا اعتراض رب تک جاندا ہے تے جندہ اعتراض رب تک جاوے پھر اوندا حکم آپ ہی سمجھ لو کون ہے. توجہ ہے نا وہ پھر آپ ہی سمجھ لو کی بلائیں مسلمان ہے سنی ہے یا کوئی اور باگڑ بل ہے. توجہ ہے کوئی نہ. اگے آپ فرما دینے فَإِنَّ تَفْوِيضَ عَزِمَّةِ الْمُسْلِمِينَ بے شک مسلمانہ دی لگام سپرد کرنی حضرت معاویہ دے ہاتھ سارے مسلمانہ دی واگ ڈور حضرت امام حسن نے حضرت معاویہ دے ہاتھ دے چھڑی. توجہ ہے نا. تے فرما دین من ہوا بیاد من ہوا قضا و قضا. اللہ اکبر. فرما دینے جڑی پاک حسن نے مسلمانہ دی حکومت پاک معاویہ نو دیتی ہے اگر اوندے تے اعتراض ہوئے پھر ایویں ہی سمجھائیں گے حضرت امام حسن نے معاذ اللہ کسے برے بندے نو حکومت دے چھڑیے سارے مسلمانہ دی باغ ڈور کسے برے بندے دے ہاتھ پھڑا چھڑی تے پھر تے پھڑان والا مجرم ہوئے گا. توجہ ہے نا.
او یار میں مثال دینا ایک بندے نو گڈی دے گڈی دا ول نہیں ہوندا تسی دھکے نال اونوں گڈی تے پاندے ہو وچ چلا او گڈی مار دے تے قصور کیندا گڈی دین والے دا بھان والے دا قصور ہونا ہے کہ نہیں تے جیڑا حضرت معاویہ دی حکومت اور خلافت دے اوتے اعتراض کردا ہے سمجھ لے ہوندا اعتراض امام حسن تے جا رہا ہے کیوں خلافت تے انہاں دتی اوے بول نہ بول اونچا بول سبحان اللہ او خلافت دیتی دے انہاں تے جے ڈرائیور تے اعتراض کرے گا تے ڈرائیور نو بٹھاون والے دے اوتے اعتراض اپنے آپ ٹر جانا ہے ہن توجہ فرما حضرت ہی گل سمجھا رہے ہیں فرمایا بزعم الطاعنین خیانتا للاسلام والمسلمین پھر تے سمجھا کہ معاذ اللہ امام حسن نے اسلام اور مسلمانوں نال خیانت کیتی دھوکا کیتا ہے وقد ارتکبها معاذ اللہ الامام المجتبی وارتضاها رسول اللہ وهو ما ينطق عن الهوى فرما دینے پھر تے انج ہوئے گا کہ معاذ اللہ امام حسن نے کام کیتا ہے تے رسول اس کام تے راضی ہوئے تے رسول دی شان ہے وما ينطق عن الهوى تے رب بھی راضی ہو گیا تے ایندا مطلب ہے انہاں لانتیاں دے نزدیک جیڑے امام حسن پاک دی صلح تے کردن اعتراض انہاں لانتیاں دے نزدیک حضرت امام حسن بھی مجرم ہو گئے رسول اکرم بھی تے رب تعالی بھی تے انہاں دے ہاتھ وچ کی پھر رہا ہیں اے پھر چھڑکنا لے لین تے وجان مسلمانی تے نکل گئی اتھوں جیڑا رب رسول تے اعتراض کرے او کتھوں دا مسلمان ہو سکدا توجہ ہے نا میں حیران پچھلے سال جلوس ایک ایتھوں پنڈ دا جاہل ملا ایتھے بکواسا کردا رہا ہے آخر جی ایتھے چشتی مولوی آیا تے حضرت معاویہ نے خلیفہ آندا رہا ہے خلافت دے نعرے ماردا رہا ہے او بکواس کر گیا کہ ظاہر بکواس استاد چشتی صاحب نو کردا سی لیکن حقیقت ہے حضرت معاویہ دی سنو اور آپ نے جڑی خلافت سپرد کیتی حضرت امام حسن نے خلافت سپرد کیتی حضرت معاویہ نو اس دے اوتے بکواس کردا رہا کہ آخے جی خلیفہ کتھوں بن گئے اعلی حضرت فرماندے نے اوے جیڑا امام حسن دی سنو تو بعد حضرت معاویہ نو خلیفہ نہ مننے او سنی ہو سکدا اونچا بولنا ذوق نال بول سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ اچھا رجا زندہ باد ایدہ مطلب نکلیا جیڑا حق دا دشمن ہوئے گا سنی نہیں ہونا کسے دیا بکواسا تے آویں نہ جایا کر تینو سنیا دے امام دی گل پہ سنانا کسے جاہل دی نہیں اگر کسے نو شک کے اللہ دے فضل نال اسی ثابت کر کے دینا اس تے تیار ہاں جاہلاں دیاں گلاں ہور ہوندیاں نے علم دی گل ہور ہوندی ہے بول چل رہا ذوق سبحان اللہ اینا جاہلاں نے اپنے اماماں دا کلام پڑھیا جدروں 4 روپیے لبے تے انہاں دے حق وچ بولنا شروع ہو گیا حضرت معاویہ نو بکواس وہی کرے گا جن دے اندر لفظ ہوئے گا جن دے اندر سنیت ہے کدی بھی مولا حسن دے بارے اور مولا امیر معاویہ دے بارے بکواس نہیں کر سکتا اونچا بولنا ذوق نال سبحان اللہ تا ساڈے شاعر نے بڑا پیارا نقشہ کھچیا ہے ساڈا ذوق تازہ کرن واسطے شعر سنا دینا بھاویں ساؤنڈ نہیں اونچا بولنا سبحان اللہ ساڈا شاعر آندا مولا علی دی نہیں صف وچ کھلو سکدا بولے بول ذوق نال بول سبحان اللہ او مولا علی دی نہیں صف وچ کھلو سکدا پکا رافضی سنی نہیں ہو سکدا جیڑا منکر معاویہ دی شان او جیڑا منکر معاویہ دی شان دا مولا علی دی نہیں صف وچ کھلو سکدا
اوے پاک علی تے فرما رہے ہیں حضرت معاویہ دی عمارت نو ہلکا نہ سمجھو، نفرت دی نگاہ نال نہ ویکھو، تے جیڑا ویکھے گا وہ علی دی صف وچ کتھوں کھلو سکدا ہے؟ پاک علی اونوں دھکا مار کے باہر کڈ دینا، مرے میں آکھیا سی اینوں برا نہ سمجھیا جی، تو پھر برا سمجھی پھرنا۔ اللہ اکبر۔ ایک گل سینے وچ بٹھا لے، جیڑا پاک حسن دی صلح نو غلط سمجھدا ہے کدی سنی ہو سکدا نہیں۔ میں آخری گل کراں، وقت تھوڑا رہ گیا۔ امام اہل سنت دا فرمان تینوں سنا دیتا کتاب دے حوالے دے نال۔ اس دے نال ایک گل ہن انہاں دی کتاب وچوں سنان لگا، جدوں حضرت معاویہ دے نال مولا حسن پاک نے کیتی صلح، توجہ ہے نا، ذوق نال بولو سبحان اللہ۔ جدوں امام حسن پاک نے صلح کیتی، اس صلح دے موقع دے اوتے جڑے امام حسن دے نال والے سن، جڑے اتوں تو نال رلے کھڑے سن، او کہن لگے امام حسن پاک نو، کہن لگے اے حسن تو تے اے بڑا معاذ اللہ برا کام کیتا ہے، صلح کرن والا، اللہ اکبر کبیرہ۔ اس کتاب دے صفحہ نمبر 445 دے اتے، اللہ اکبر بولو نا ذوق نال سبحان اللہ۔ اچھا ایک کتاب رافضیاں دے امام ملا باقر مجلسی دی تاریخ چہاردہ معصوم، اینو جلاء العیون بھی آکھدے نے تے تاریخ چہاردہ معصوم، دو نام ہے اس کتاب دے۔ ایران دو چھپی ہے، اصل فارسی دے اندر، اس دے اندر پہ لکھدا ہے در کتاب احتجاج روایت کرداست کہ چون حضرت امام حسن با معاویہ صلح کرد، مردم بخدمت حضرت آمدن باز ملامت کردند۔ آندہ حضرت معاویہ نال جدوں امام حسن پاک نے صلح کی تھی، کئی بندے آ گئے حضرت امام حسن دیکھو ملامت کرن لگ گئے، پورا بر بیعت معاویہ امام حسن نو شرمندہ کرن لگ پے۔ حضرت معاویہ دی بیعت دے حوالے نال کہن لگے تساں بڑا برا کیتا ہے، معاذ اللہ تعالی۔ حضرت فرمود وائے بر شما نمے دانے، امام حسن نے فرمایا تواڈے تے افسوس ہے، مینوں امام بھی من دے ہو، پھر آندے ہو کام غلط کیتا ہے، جے کام میں غلط کیتا ہے تے پھر تواڈی عقل تے میرے تو اچھی ہو گئی، پھر تے تسی میرے امام ہوئے۔ اوے افسوس ہے تواڈے تے مینوں امام ہی منیا جے، تے اس گل دے اوتے جدوں میں خلیفہ بنیا سا، تساں اس گل دے اوتے میرے ہاتھ دے اوتے ہاتھ رکھیا سی، اس شرط تے میرے نام میری بیعت کیتی سی، جن دے نال میں صلح کراں گا تسی صلح کرو گے، جن دے نال میں لڑاں گا تسی۔ تے فرمایا اس گل دے اوتے تساں میری بیعت کیتی سی، تے جے اج میں معاویہ نال صلح کیتی ہے تو تانوں پیڑ پے گئی ہے۔ توجہ ہے کوئی نہ؟ آپ نے فرمایا بخدا سوگند، اے رافضی پیا لکھدا ہے، امام حسن نے فرمایا مینوں اللہ دی قسم ہے معاویہ از برائے من بہتر است عظیم جماعت، مینوں معاویہ اس جماعت نالوں چنگا لگدا ہے، اس منافقاں دی جماعت نالوں مینوں معاویہ بہتر ہے، میرے واسطے معاویہ بہتر ہے، جن نے چٹا کاغذ مینوں دتا ہے، سونیا جو لکھنا ہی لکھ لے سانو قبول ہے، اور معاویہ بہتر ہے۔ اے تے میری خلافت دے اوتے اعتراض کیتی کھڑے، اور اگے اس سے خلافت دے بارے کلینی دے حوالہ دے کے پیاندا ہے، کلینی با سند معتبر از امام محمد باقر، توجہ ہے،
امام باقر دے کولوں روایت کیتی سند معتبر دے نال انہاں دے نزدیک معتبر سند آندا روایت کردہ کہ صلح کہ حضرت امام حسن با معاویہ کرد جیڑی صلح حضرت امام حسن نے حضرت معاویہ نال کیتی برائے امت بہتر بود از دنیا و ما فیہا امام باقر فرماندے ہوندے سن فرمایا جڑی ساڈے دادا پاک حضرت امام حسن نے صلح کیتی ہے نا امام باقر نو جان دے ہو امام باقر امام زین العابدین دے بیٹے نے اور امام زین العابدین امام حسن دے بیٹے امام حسین دے بیٹے نے اسی بولو نا یعنی امام حسین پاک دے دوترے پوترے دی گل پہ سنانا امام باقر او فرماندے نے فرمایا جیڑی ساڈے دادا پاک حضرت امام حسن نے صلح کیتی حضرت معاویہ نال فرمایا دنیا تے اس دے اندر جو کچھ ہے اس سب نالوں بہتر ہو صلح ہے انہاں نے اس صلح نے مسلماناں دے اندر آ کے اینا فائدہ اور اینی بھلائی کیتی ہے کہ جڑی سوچ بھی نہیں سکدے کی مطلب حضرت امام باقر نے دسیا سانو ساری دنیا لب جائے اسی اونا خوش نہیں ہونا جنہ اپنے باپ حسن دی امام حضرت معاویہ نال صلح تے خوش مومن تے انج خوش ہوئے کھڑن تے منافق سڑ گئے معلوم ہویا اللہ دے فضل نال اماماں دا دامن بھی ساڈے ہتھے چ نبی پاک دی اہل بیت دا دامن بھی ساڈے ہتھے چ حضور دے صحابہ دا دامن بھی ساڈے ہتھے چ دعا کر اللہ پاک سانو ہمیشہ اپنے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے اہل بیت اور انہاں دے صحابہ دے نال کامل خلوص والی زندگی عطا فرمائے وقت تھوڑا سی میں حوالے سارے نہیں دے سکیا بس اینی گل ہی عرض کرانگا جیڑا حضرت معاویہ پاک نو خلیفہ نہ مننے حضرت حسن دی صلح تو بعد وہ بھی سنی نہیں تے جیڑا آکھے حضرت حسن حسین نال معاویہ دا ذکر کرنا نہیں چاہیے وہ بھی سنی نہیں کیوں اس طرح تے امام حسن دی زندگی دا ایک حصہ ہی ختم ہو جائے گا جس دے اندر انہاں صلح کیتی معلوم ہویا سنی پکا ہوئے جیڑا آکھے نبی پاک دے صحابہ اور اہل بیت ایک سن جدوں امام حسن نے صلح کر کے حضرت معاویہ دے ہاتھ رکھ لیا بیعت فرما لئی اس دن تو بعد حضرت معاویہ ساڈے سر دے تاج نے بولو نا حضرت معاویہ ساڈے سر دے تاج نے اللہ پاک سانو ہمیشہ نبی پاک دے صحابہ اور اہل بیت دا درد غلام بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین